سعودی عرب، ترکیہ تے پاکستان دا دفاعی معاہدہ خوش آئند اے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا مکہ مشترکہ دفاعی معاہدے دا خیر مقدم۔ سوشل میڈیا تے بیان وچ آکھیا، مکہ معاہدہ مشرق وسطیٰ دے متحد ہون دی عکاسی کردا اے۔ ایہہ معاہدہ علاقائی خود انحصاری ول پہلا قدم اے۔ مشرق وسطیٰ دے ملک اک دوجے دے نیڑے آ رہے نیں۔ ایہہ ملک اپنا دفاع اچھی طرح کرن دے قابل ہون گے۔ پاکستان، سعودی عرب تے ترکیہ دی عظیم قیادت نوں مبارکباد دیندے ہاں۔ مکہ مشترکہ دفاعی معاہدے اتے ٹرمپ دی حمایت دے اظہار اتے تہہ دل توں شکر گزار ہاں۔ وزیراعظم شہباز شریف دا مکہ معاہدے دی حمایت تے ٹرمپ دے بیان دا خیر مقدم۔ آکھیا، پاکستان، سعودی عرب، ترکیہ اپنے ملک خطے دے دفاع وچ تعمیری کردار ادا کر رہے نیں۔ وزیراعظم نے جنوبی ایشیا وچ جوہری تباہی ٹالن اتے اک وار فیر ٹرمپ دی قیادت نوں سراہیا۔ آکھیا، امریکی صدر دی جرات مندانہ فیصلہ کن قیادت نے لکھاں جاناں بچان وچ کردار ادا کیتا۔ پائیدار امن ساڈی اقوام دے روشن خوشحال مستقبل دی بنیادی ضرورت اے۔ ایران دی آبنائے ہرمز نوں امریکی علاقہ قرار دین دے ٹرمپ دے بیان دی شدید مذمت۔ ایرانی آرمی چیف میجر جنرل امیر حاتمی نے آکھیا، اینج دیاں گلاں نیں تے مذاق کرنا وی وڈی غلطی اے۔ ایران دے محافظ تہاڈیاں لتاں توڑ دین گے۔ خطے وچ امریکی اڈیاں نوں دوبارہ پوزیشن وچ واپس آن دی اجازت نہیں دتی جاوے گی۔ امریکی فوجیاں نوں ہلاک یا گرفتار کر کے حوالے کرن والے افراد لئی 30,000 ڈالرز انعام دا اعلان۔ آکھیا، جے ایہہ کارروائی کسے خاتون نے کیتی تے انعام دگنا دتا جاوے گا۔ حماس نے غزہ جنگ بندی معاہدے دے دوجے مرحلے اتے اتفاق کر لیا۔ مطالبہ کیتا کہ ٹرمپ انتظامیہ تے ثالث اسرائیل نوں پہلے مرحلے دی ذمہ داریاں پوری کرن اتے مجبور کرے۔ فلسطینیاں اتے حملے تے غزہ وچ فوجی کارروائیاں روکیاں جان۔ امریکی نمائندے تے ٹرمپ دے داماد جیرڈ کشنر دی مصر وچ حماس رہنما خلیل الحیہ دے نال ملاقات۔ مصر، قطر تے ترک ثالث وی ملاقات وچ موجود سن۔ فلسطینی گروپ دا کہنا ہے، اسرائیلی افواج علاقے توں نکل جان، اک نویں غیر فوجی انتظامیہ دے تحت غزہ دی تعمیر نو کیتی جاوے۔ اسرائیل دا غزہ امن منصوبہ منن توں انکار، اسلامی ملکاں دی مذمت۔ اٹھ اسلامی ملکاں نے اسرائیل نوں امن دی راہ وچ رکاوٹ دا ذمہ دار قرار دتا۔ پاکستان، مصر، ترکیہ، انڈونیشیا، اردن، قطر، سعودی عرب تے متحدہ عرب امارات دا مشترکہ بیان جاری۔ صدر ٹرمپ دی کاوشاں نوں ناکام بنان دی کوششاں اتے اظہار تشویش، پیس بورڈ توں منصوبے اتے عمل درآمد لئی ٹھوس اقدامات دا مطالبہ۔ سکیورٹی فورسز دا بلوچستان دے علاقے کلیزئی وچ آپریشن، فتنہ الہندوستان دے دو دہشت گرد ہلاک، تن زخمی۔ سکیورٹی ذرائع دے مطابق ہلاک دہشت گرداں دی شناخت مشتاق احمد عرف کوہ یار دے ناں توں ہوئی۔ دہشت گرداں توں اسلحہ تے گولہ بارود برآمد۔ راولپنڈی، اسلام آباد وچ موسلادھار بارش، نالہ لئی اک وار فیر بھپر گیا، پانی دی سطح 20 فٹ تک بلند ہو گئی۔ راولپنڈی وچ نشیبی علاقے زیر آب، صفدر آباد تے صادق آباد وچ پانی گھراں وچ داخل، پیر ودھائی دے علاقے وی زیر آب آ گیا۔ واسا حکام دا کہنا ہے، زیر آب علاقیاں وچ پانی دی نکاسی کر دتی گئی۔ بارش رکن دے بعد نالہ لئی وچ پانی دی سطح وی کم ہون لگ پئی۔ کٹاریاں دے مقام اتے پانی دی سطح 20 توں گھٹ ہو کے 10.5 فٹ تک آ گئی۔ سیالکوٹ، گجرات، جہلم دے گردونواح وچ وی بدلاں دی گھن گرج، نشیبی علاقے زیر آب آ گئے۔ شکر گڑھ دے ندی نالیاں وچ طغیانی۔ دوجے پاسے تربیلا ڈیم وچ پانی ذخیرہ کرن دی گنجائش ختم۔ ڈیم وچ پانی دی سطح آخری لیول تک اپڑ گئی۔ تربیلا ڈیم دا ڈیڈ لیول 1402 فٹ ہے۔ مہنگائی تے پیٹرولیم لیوی دے خلاف جماعت اسلامی دے ملک گیر احتجاج دا دوجا روز، لاہور وچ ایوان وزیراعلیٰ دے سامنے دھرنا۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمن دا کہنا ہے، مہنگائی دی وجہ نال ہر شخص پریشان ہے۔ پیٹرولیم قیمتاں وچ اضافے دی وجہ نال مہنگائی ودھی ہے۔ 79 سال توں پاکستان وچ اک طبقہ حکومت کر رہیا ہے۔ کراچی وچ گورنر ہاؤس دے باہر دھرنا جاری، ایوان صدر روڈ ٹریفک لئی بند۔ پشاور وچ وی گورنر ہاؤس دے نیڑے دھرنا، اے این پی صوبائی قیادت وی شریک۔ حکومت دے نال مذاکرات کامیاب، کراچی وچ گڈز ٹرانسپورٹرز نے ہڑتال 40 دن لئی موخر کر دتی۔ صدر گڈز ٹرانسپورٹ اتحاد ملک شہزاد اعوان دی گورنر سندھ، میئر کراچی تے وفاقی وزیر علیم خان دے نال ملاقات توں بعد میڈیا نال گل بات۔ وفاقی تے صوبائی حکومتاں نوں 40 روز دا ویلا دے دتا۔ ہڑتال ختم نہیں ہو رہی، موخر کیتی جا رہی ہے۔ وفاقی وزیر علیم خان نے آکھیا، ٹرانسپورٹرز دے مسائل حل کر رہے ہاں۔ وزیر مواصلات ماڑی پور ٹرک اڈے اتے گئے۔ ٹرانسپورٹرز دے نال خطاب وچ آکھیا، جائز مطالبات ضرور پورے کیتے جان گے۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی زیر صدارت اہم اجلاس۔ وزارت داخلہ دے سارے ذیلی اداریاں دے سربراہان دی شرکت۔ اداریاں دی کارکردگی بہتر بنان لئی پلان اتے پیش رفت دا جائزہ، جدید تقاضیاں نال ہم آہنگی لئی امور اتے غور۔ پشاور ہائی کورٹ دے چار مستقل ہون والے ججز نے حلف چک لتا۔ چیف جسٹس ایس ایم عتیق شاہ نے ججاں توں حلف لیا۔ حلف چکن والیاں وچ جسٹس فرح جمشید، جسٹس ثابت اللہ شامل۔ جسٹس انعام خان تے جسٹس اورنگزیب خان نے وی حلف چک لتا۔ حلف برداری تقریب وچ ہائی کورٹ دے ججاں، جوڈیشل افسران تے ہور نے شرکت کیتی۔ مسلم لیگ ن آزاد کشمیر وچ حکومت سازی لئی تیار، نا فائنل نامزدگیاں دا اعلان اج نواز شریف کرن گے۔ وزیراعظم آزاد کشمیر لئی نامزدگی دا فیصلہ کر لتا گیا۔ مری وچ مسلم لیگ ن دی اہم بیٹھک، نواز شریف دی زیر صدارت اجلاس، مریم نواز دی وی شرکت۔ ذرائع دے مطابق اجلاس وچ خواتین تے اوورسیز دی مخصوص نشستاں تے وی فیصلہ کیتا گیا۔ اوورسیز نشست لئی ن لیگ برطانیہ دے صدر عبدالرحمان ارائیں مضبوط امیدوار، علماء مشائخ دی سیٹ لئی پیر مظہر دا ناں زیر غور۔ ٹیکنوکریٹ نشست اتے بیرسٹر افتخار، شاداب سکندر تے محسن عزیز دے درمیان مقابلہ متوقع ہے۔ آزاد کشمیر دی اٹھ مخصوص نشستاں تے پولنگ 24 اگست نوں ہووے گی۔ الیکشن کمیشن نے شیڈول جاری کر دتا۔ پی ایس ٹی خیبرپور وچ ضمنی انتخابات، پیپلز پارٹی دے امیدوار اسفندیار کھرل کامیاب۔ اسفندیار کھرل 48,986 ووٹ لے کے پہلے نمبر اتے رہے۔ آزاد امیدوار تصور مہدی دوجے نمبر اتے۔ نشست رکن اسمبلی نعیم احمد کھرل دے انتقال اتے خالی ہوئی۔ ریٹرننگ آفیسر نے آفیشل فارم 47 جاری کر دتا۔ ضمنی الیکشن دے دوران پائے گئے ووٹاں دی شرح 20.35% رہی۔ قومی اسمبلی تے سینیٹ دے اہم اجلاس اج ہون گے۔ قومی اسمبلی وچ ست قوانین منظوری لئی پیش ہون گے، چار نویں قوانین متعارف کروائے جان گے۔ مکہ مشترکہ دفاعی معاہدے اتے متفقہ قرارداد وی پیش کیتی جائے گی۔ قومی اسمبلی دا اجلاس 4 وجے تے سینیٹ دا 5 وجے ہووے گا۔ مودی سرکار نوں اک ہور سفارتی دھچکا۔ بنگلہ دیشی وزیراعظم دا بھارتی پراکسی شیخ حسینہ واجد دی حوالگی تک بھارت جان توں انکار۔ ترجمان بنگلہ دیشی وزارت خارجہ شاہد کریم نے آکھیا، وزیراعظم طارق رحمان دے دورے توں پہلے بھارت نوں موزوں ماحول پیدا کرنا ہووے گا۔ بھارت معزول سابق رہنما تے ہور مفرور افراد نوں بنگلہ دیش دے حوالے کرے۔ بھارتی حکومت دا آکھنا ہے، بنگلہ دیش دی درخواستاں دا اپنے قانونی طریقہ کار دے تحت جائزہ لے رہے ہاں۔ امریکی ریاست انڈیانا پولس وچ خالصتان ریفرنڈم جاری۔ ریفرنڈم دی قیادت گرپتونت سنگھ پنوں کر رہے نیں۔ سکھاں دا انڈیانا وچ اجتماعی طور تے بھارتی پرچم نوں پھاڑ کے اپنی نفرت دا اظہار۔ ڈاؤن ٹاؤن انڈیانا پولس وچ خالصتانی جھنڈے لہرائے جا رہے نیں۔ ریفرنڈم وچ شرکت لئی ہزاراں سکھ ووٹرز دی انڈیانا پولس آمد۔ بھارتی مخالفت دے باوجود امریکی حکومت نے ریفرنڈم دی اجازت دتی۔ سینکڑاں تارکین وطن دی اک وار فیر سپین دے شہر سیوٹا وچ وڑن دی کوشش۔ خبر ایجنسی دے مطابق فورسز نے 111 افراد نوں گرفتار کر لیا۔ بھارتی ریاست بہار وچ اشوک دھام مندر دے باہر بھگدڑ مچن نال ست افراد ہلاک تے کئی زخمی۔ دو ٹریناں دی آمد دے بعد مندر دے باہر ہجوم وچ اچانک غیر معمولی اضافہ ہو گیا۔ رکاوٹ ٹٹن نال لوک اک دوجے اتے ڈگ پئے۔ بیلجیم وچ جنگلات وچ لگی اگ اتے قابو پا لتا گیا۔ قریبی علاقیاں توں لوک محفوظ مقامات اتے منتقل۔ اگ جرمنی دی سرحد ول ودھن لگ پئی۔ 3000 ہیکٹر رقبہ اگ دی لپیٹ وچ۔ ہیلی کاپٹر، فائر فائٹر، فوج تے مقامی کسان اگ بجھان وچ مصروف۔ نیدرلینڈ، سویڈن تے ہور ملکاں توں وی امدادی ٹیماں اپڑ گئیاں۔ انگلینڈ دے خلاف ٹیسٹ سیریز دی تیاری، پاکستانی ٹیم اج ہیڈ نگلے وچ پریکٹس کرے گی۔ قومی ٹیم گزشتہ روز لندن توں لیڈز اپڑی سی۔ تن ٹیسٹ میچاں دی سیریز دا پہلا میچ 19 اگست توں شروع ہووے گا۔ تن روزہ پریکٹس میچ وچ پاکستان نے کاؤنٹی کلب سلیکٹ 11 نوں 7 وکٹاں توں شکست دتی۔